بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ غریب و سادہ و رنگیں ہے داستان حرم۔ اقبال مرحوم کا شعر ہے کہ غریب و سادہ و رنگیں ہے داستان حرم، نہایت اس کی حسین ابتدا ہے اسماعیل۔ میں تھوڑے سامنے قرآن مجید تو ایک بڑی معروف سورہ احزاب کی آیت تلاوت کی ہے، سارے ہی جانتے ہو اس آیت نو، خصوصاً اس دے پہلے حصے نو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اسی عمومی طور پہ جانتے ہیں کہ یہ آخر ہے اللہ کے نبی دی زندگی دے وچ، رسول دی زندگی دے وچ تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ یہ مینوں دسیا گیا میری شعوری زندگی دے وچ ایک جڑی جستجو رہی ہے وہ یہ رہی ہے کہ ایک سوال میں اپنے تے قائم کیتا ہی آج تو 30 سال بعد کہ ایک محمد ہے جڑی میری روایت مینوں دسی ہے کہ اے محمد ہے، علماء نے دسے ہے، مشائخ نے دسے ہے، تے ایک محمد ہے جڑا قرآن نے مینوں دسے۔ 30 سال دی کشمکش ہے میری کہ میں اس محمد نو مننا ہے جو میں نے علمی لوگ روحانی لوگ دستے پین، یا اس محمد نو مننا ہے جڑا اللہ مینوں دسدا پیا۔ قرآن دا محمد تے روایت دا محمد ہے، بالکل دو مختلف کردار ہیں۔ میرا 30-35 سال دی تحقیقی زندگی دے وچ یہ دو بالکل مختلف کردار ہیں۔ کیا قرآن دا ایک سطحی مطالعہ، کیا سیرت دی 2-4 کتاباں، کیا حدیث دی 5-6 کتاباں پڑھ کے میں دعویٰ کر سکتا ہاں کہ میں قرآن دے محمد نو جان لیا؟ بڑا سوال ہے، کیونکہ اللہ نے بڑا مینوں ڈرایا ہے حضور دے بارے، نا ساڈے رسول دے بارے، محمد عربی دے بارے بڑا ڈرایا ہے۔ اللہ تعالیٰ فرمیتا ہے حضور نو کہ وَإِن تَدْعُوهُمْ إِلَى الْهُدَىٰ، اے نبی اگر تو انہاں لوگاں نو ہدایت دے پاسے بلائی سے نا، لا یسمعو، انہاں تیری گل سننی کوئی بولی رکھ سے، انہاں سننی کوئی نہیں۔ تے عجیب اگوں گل کیتی وَتَرَاهُمْ، تو انہاں نو وینا ہے، فعل ہے، توجہ نال سننا ہے، وَتَرَاهُمْ، تو انہاں نو وینا ہے، يَنظُرُونَ إِلَيْكَ، اے تیرے پاسے ویندے ہیں۔ قرآن ہے نا، اتنے کوئی کتاب نہیں ہے، اس لیول تے کوئی کتاب ہی کوئی نہیں کائنات ہے۔ یہ شعوری سطح اج تک کوئی ولی کوئی نبی ٹچ کر ہی نہیں سکیا۔ تراہم فیل، تو انہاں نو وینا ہے، تے وینا ہے ینظرون الیک، اے تیرے پاسے ویندے ہیں، ولا یبصرون، بالکل ہی نہیں ویندے۔ ایک جملے دے وچ 3 فعل کٹھے کیتے ہیں آیت نے، گھٹ ہوندا ہے قرآن دے وچ، کہڑے 3 فعل ہیں؟ تراہم، ینظرون، لا یبصرون، یہ 3 فعل کٹھے کیتے ہیں نا اللہ نے۔ اللہ کی آندا پہ ہے کہ اے جڑے قریشی تیرے سامنے بیٹھے ہیں اے محمد بن عبداللہ نو ویندے پے، انہاں نو محمد رسول اللہ نظر کوئی نہیں آونا۔ جڑا ظاہری طور تے مصطفیٰ نو ویکھ سی، انہوں مصطفیٰ دے اندر کی ہوندا پیا کوئی سمجھ نہیں آونی، اوندا ویکھنا نہ ویکھنا برابر ہے۔ ینظرون الیک، تیرے پاسے ویندے تو ہیں، ولا یبصرون،
انہاں نوں نظر کچھ نہیں آمدا تے سانو پھر اللہ یہ تو قریش نو آندا پیا اللہ تعالی سانو کی آندا ہے لقد کانا لکم فی رسول اللہ ایتھے ہن قرآن دا محمد جدا ہو جا سی روایت محمد روایت نے مینوں دسیا نبی دی زندگی دے وچ تیرے واسطے بہترین نمونہ ہے میں پوچھنا کتھے اللہ نے آکھے لقد کانا لکم فی الحیات الرسول آکھے اللہ نے اے فی جنوں سمجھ نہیں نہ آئی انہوں کربلا سمجھ نہیں آ سکتی لقد کانا لکم بے شک ہے تواڈے واسطے فی وچ رسول اللہ رسول دے وچ تواڈے واسطے اسوۃ حسنہ بڑی بھلی تقلید دی طرز پائی جاندی ہے بڑی خیر پائی جاندی ہے اگر تسی محمد دے وچ ویکھو محمد نو نہ ویکھو ینظرون نہیں نظارہ نہیں اگر بصیرت چاہیے تو انہوں محمد دے اندر جھانکنا پو سی اگر خالی سیرت پڑھن نال حدیث پڑھن نال بندہ محمد عربی نو جان جاوے ہا تے جتنا مستشرقین نے حضور نو پڑھیا نا مسلمانہ بھی نہیں پڑھیا اورینٹلزم کدی سنے نے ایک لفظ اورینٹلسٹ 18ویں صدی تے 19ویں صدی دے وچ مستشرقین جڑے غیر مذاہب دے لوگ ہیں جڑے انگریزاں دی کالونی دے وچ آ کے انگریزاں نے بھیجی ہیں انہاں نے جتنا حضور نو پڑھے ہے جتنی حضور تے کتاباں لکھیاں مسلماناں نے لکھیاں اتنی اس دور دے وچ 18ویں تے 19ویں صدی دے وچ حضور دی سیرت دے اوتے سب کو زیادہ کام کیتا ہے مستشرقین نے اورینٹلسٹ نے کیوں کیتا ہے کام اعتراض کرنا ہے ایک کتاب نہیں دو نہیں ہزاراں کتاباں لکھیاں صفحے دے صفحے کالے کر دیتے اے تنقید چھوٹی عمر دی چھوڑ نال شادی کر لئی غلاماں نال اے کرتا اے کر دیتا اے کردا 200 سال وہ یہ کام کردے رہے کیونکہ او رسول نو ویندے پین رسول دے وچ نہ آئے تے پھر انہاں اورینٹلسٹاں دی اگلی نسل اج دے کون ہیں اسلام دے اس ویلے سب کو بڑے علماء ہیں اسلام دے وچ اس وقت اگر کوئی تحقیقی کام کردا پیا ہے انہاں اورینٹلسٹ دی اولاداں کردی پئی ہیں جدوں انہاں نے حضور دے وچ ویکھنا شروع کیتا لقد کان لکم فی رسول اللہ یہ قلب محمد دے احوال انہاں تے کھلے انہاں کہ یار اس بندے تے تنقید کرنا تا بڑا بڑا بے وقوفی ہے اندے تے پیرے ہی پمنا چاہیے آج اوہ اورینٹلسٹ ساڈے نبی دی ساڈے کول ود کے تعریفاں کردے پین اللہ فرمائندہ پیا ہے اے خالی کالا کالا رسول اللہ کرن نال کم نہیں چلنا جب تک قلب محمد دے وچ نہ ویکھیا تو جب تک تو نہ ویکھیا کہ میرا مصطفیٰ جو آندا پہ کیوں آندا پہ اون دے دل دی کیفیت کی ہے جب تک مسلمان تیری رسائی اتھے تک نہ ہوئی میری تربیت کی کیتی ہن میں بھی کی تربیت کردا پیا لوکاں دی ہیں ہن میں اساتذہ تے مشائخ نال گل کردا پیا کوئی قرآن پڑھدا ہے نا نہیں تو نہیں کوشش کرنی سمجھن دی کوئی طریقہ تے نہیں سمجھے سی اگر دویاں تے تنقید کرن میں آنا اس نو تنقید کرن دا کوئی حق نہیں دویاں تے جڑا اپنے گریبان دے وچ جھاتی نہیں مار سکتا تربیت ہی میری ہے کیتی گئی ہے میں اپنی عقل نال اپنی سمجھ نال میں قرآن نو پڑھنا ہی نہیں اگر پڑھیا تو گمراہ ہو جاتا حدیث میں پڑھنی ہی نہیں اگر پڑھی میں گمراہ ہو جاتا حالانکہ قرآن وچ میرا رب میرے نال گل کردا پیا سیرت دی کتابیں میرا رسول آج تو 1450 سال پہلے صحابہ نو آندا پے اور مارکا میرے بعد ایسے لوگ آمنے جنہ مینوں نہیں ویکھنا تانوں نہیں ویکھنا تواڈے ویکھن والیاں نوں نہیں ویکھنا او تواڈے چوں کوئی وصیت کردے جوے اپنی اولاداں نوں کہ انہاں میرے امتیاں نوں میرا سلام دین رسول میرے نال گل کریندا پیا اللہ براہ راست میرے نال قرآن وچ گل کردا پیا نہیں نہ اللہ آندا پیا لقد انزلنا الیکم
کتابن میں تواڈے پاسے بھیجی ہے کتاب، انزلنا الیکم تواڈے تے نازل کیتی ہے کتاب، فیہ ذکرکم تے دے وچ میں تواڈیاں ہی گلاں کیتیاں ہیں۔ اللہ دا پہ ہے، اللہ دا پہ ہے، میں جی تواڈے نال گلاں کریندا پیاں، تواڈیاں ہی گلاں کریندا پیاں، افلا تعقلون او تانوں کدھر نہ کرن سی۔ واتقوا اللہ ویعلمکم اللہ، اللہ نے میرے متقی بن جا، میں خود تینوں علم دے سا۔ لیکن نہیں نہ، کیسی محتاجی ہے اس امت دی، کیسی معذوری گھڑی ہے اسی اپنے آپ واسطے کہ میرا رب میرے نال گل کریندا پیا پر میں تریا وچ واڑے ہوئے ہیں۔ جب تک اے نہ مینوں دسے کہ کی آندا پیا تیرا رب، میں نہ پڑھنا ہے نہ سمجھن دی کوشش کرنی ہے۔ یار میں اپنی ماں دی گل سندا ہاں، میں اپنے پیو دی گل سننا ہاں، میں اپنے پیر دی گل سننا ہاں، اپنے مرید دی گل سننا ہاں، اپنے سیاستدان دی گل سننا ہاں، واعظ خطیب دی گل سننا، یہ نہیں سننی تو میں اللہ دی گل نہیں سننی۔ اے تربیت ہے، اے ٹریڈیشن ہے، اے روایت جڑی لئی بدے ہو نہیں جی نہیں گمراہ ہو جاسو۔ اے حضرت عمر شراب پی کے کعبے دے خلاف لکے ہوئے ہے، اس نے شراب نہیں لبھی، نشہ ٹوٹتا پہ ہے۔ اپنی روایت پڑھو، روایت نو گل لامنا میں جی میں کڈیا تے ہار نو گل لامنا تے کعبے دے خلاف دے پچھو لکے ہوئے ہے، دل لے چاہے محمد نو قتل کر دے ماں تے قرآن سن دے تے کتھوں اٹھ دے اور سوریا تے چلا گیا۔ آج وڈے وڈے لوگاں دی ٹوپیاں زمین تے ڈھہ پندیاں عمر دے قتل نو مپیندے ہو۔ اے ہے قرآن۔ میں تو کوئی نبی دے قتل دا ارادہ نہیں کیتا، میں تو کوئی شراب نہیں پیندا، یہ ایسے بندے نو قرآن عمر فاروق بنا سکتا ہے۔ اے کی گل ہے، تریا وچ کیوں پاواں میں؟ میری لڑائی ہے، میں تریے دا ادب کرے ساں، تریے دی گل سن ساں، تریے دی کتاب پڑھ ساں، لیکن اے میرا تے میرے رب دا معاملہ ہے۔ میرا رب میرے نال بولدا پیا ہے، اے او ہے جنوں میں اذانیں سننا اللہ اکبر۔ میں تو آج تک یہ بھی نہیں سمجھا کہ اللہ اکبر کی ہے۔ کیوں شاہ جی پتہ ہے سانو اللہ اکبر کی ہے؟ نہیں پتہ۔ رات نو کدی اس فقیر دی گل یاد کرو، اج رات نو یا کسی بھی رات آسمان تے نظر پاؤ، تانوں آسمان تے نہ او بے تحاشا ستارے نظر آؤ، تسی سمجھو میں پورا آسمان ویکھ لیا، نہیں، اے صرف جڑا تانوں نظر آندا ہے نا اکھیاں نو جڑے ستارے اے ملکی وے دے ہیں۔ ملکی وے، ملک آدھن دودھ نو، وے آدھن رستے نو۔ عرباں کول پوچھو نا ایک ہی بلا ہے کہ او انو آدھن دربت تبانا، ککھاں دا راہ، جڑے راہ دے اوتے ککھ بیٹے ہوئے نا انو عرب اس ملکی وے نو دربت تبانا آندے۔ یا اگر تسی فلسفیاں کول جاسو عرب او آکسن کے ایک ہی ہے المجرہ۔ المجرہ ایک ایسے رستے نو آدھن جڑا مسافراں نو اپنے وچ چھکیندا ہے، اون دے نال چلدا ہے۔ اے تانوں جتنے ستارے نظر آندے ہیں اے کائنات نہیں، اے صرف تواڈے اسے ملکی وے دے وچ اس دربت تبانا دے وچ پائے جاون والے ستارے ہیں۔ یہ کتنے ہیں تانوں پتہ ہے؟ 100 ارب۔ میں تانوں اللہ اکبر سمجھاؤں گا، کان کھول کے سنو۔ 100 ارب میری کہکشاں جن دے وچ میری زمین ہے، اے زمین ستارہ نہیں سیارہ ہے۔ سورج دے ارد گرد 9 سیارے طواف کریندے۔ اللہ نے کائنات انج بنائی ہے کہ ہر چیز دا ایک کعبہ ہے کہ اون دے ارد گرد طواف ہوندا پیا ہے۔ اے کمال ہے۔ اے مسلمان تو نہ اپنے رب نو پہچانے، نہ اون دے کلام دی قدر کیتی ہے، نہ اون دے رسول دی قدر کیتی ہے۔ اے جتنے مینوں نظر آمدن 100 ارب ستارے، اے ہر ستارہ ایک سورج ہے۔ ہر سورج دے ارد گرد اون دے اپنے سیارے سیٹلائٹس ہیں، ہوندیاں اون دے اپنے چند ہیں جڑے گھومدے پے۔ سورج کوئی بہت بڑا ستارہ نہیں، درمیانہ جی ہے۔ اے کہکشاں جتھے میں رہنا اے کتنی چوڑی ہے؟ 1,00,000 نوری سال۔ نوری سال کے ہی بلا ہوندی ہے۔ روشنی 1,00,000 سال جتنا سفر طے کر دی ہے اتنی چوڑی ہے اے دربت تبانا۔ روشنی کتنا سفر کر دی ہے؟ 3 لاکھ کلومیٹر 1 سیکنڈ دے وچ۔
جیڑی ایک سیکنڈ 3 لاکھ کلومیٹر سفر کر دی، وہ گھنٹے کتنا کر دی ہو سی، وہ دن کتنا کر دی ہو سی، مہینے کتنا کر دی ہو سی، سال کتنا کر دی ہو سی۔ لاکھ سال روشنی سفر کرے کہ دربت تبانا دا مشرق مغرب ہوندا ہے، سوچ ہی نہیں سکتے۔ اے سورج کتنا بڑا ہے تو انہوں پتہ ہے، اے زمین یہ جیسے کلے کلے تے لڑنے ہیں، ہے نا، جان لے بھی لینے ہیں کلے دے واسطے، مربع واسطے جان دے بھی دینے ہیں۔ اے زمین دی کی اوقات ہے، 13 لاکھ زمین نہ ہو ایک سورج بنتا ہے۔ کہ توڑے خیال ہے سورج بڑا بڑا ہو سی؟ نہیں، اسے دربت تبانا دے وچ ملکی دے وچ جڑا سب کل بڑا ستارہ ہے انہوں یو وائی سکوٹی آندے، یو وائی سکوٹی۔ یو وائی سکوٹی کتنا بڑا ہے؟ اگر 13 لاکھ زمینہ ہومن تو سورج بنتا ہے، تے اگر 5 ارب سورج ہومن تو ایک یو وائی سکوٹی بنتا ہے۔ قرآن نو جدن جانتے ہو نا، قرآن دی عدالت ہے، علم لے کے گئے کرو، جہلا طرح نہ گئے کرو۔ اے زمین 9 سیارے ہیں جو ایک سیارہ، 13 لاکھ زمینہ ملن ایک سورج بنتا ہے، 5 ارب سورج ملن ایک یو وائی سکوٹی بنتا ہے۔ یہ ایک کہکشائیں جن دے 100 ارب سورج ہیں، کتنیاں کہکشاواں ہیں دنیا 20 کھرب۔ اللہ اکبر، حق ادا کر اذان دا۔ اتنا وڈا رب اے زمین دے وچ ایک چھوٹے جے علاقے دے چھوٹے جے چک دے وچ قادر بخش شریف دے وچ آندا پہ اے عزیر میں تیرے نال گل کردا پیا۔ نہیں مینوں ہوراں کول پوچھن دے، کیوں؟ میں پاگل ہاں، میں معذور ہاں، مینوں پاگل سمجھو ہے تساں؟ جے اتنا بڑا رب میرے نال گل کردا ہے تے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اوے اے بندے، تیرے دل نے اپنے واسطے خود ہی تالے بنا لین تے لا لینی دلاں تے، ہونا نے میں قرآن تے تدبر نہیں کرنا۔ افلا یتدبرون القرآن، تینوں کیڑی شے روکیندی پئی ہے قرآن نو سمجھن تے، میری گل سنن تے؟ ام علی قلوب اقفالها، تسا سارے اپنے اپنے تالے بنائے اپنے دلاں تے لا لین تے پھر آندے ہو کہ اسی قرآن تریاں کو سمجھنا ہے، اسی مصطفیٰ دویاں کو سمجھنا ہے۔ اللہ دا نہ ہوئی آؤ میں تانوں دعوت دیندا پیا، لقد کان لکم فی رسول اللہ۔ آؤ میں تانوں محمد دے وچ بڑھیندا پیا، وچ بڑھو۔ 2 بندیاں دے وچ باڑے اللہ نے، ایک محمد دے، ایک لقد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، ابراہیم دے بھی وچ۔ کیوں استاد بیٹھے نہیں تھے؟ تو استاد ہیں، میں تو ایک چھوٹا جی ادنا جی طالب علم ہاں، کی پیٹرن ہے قرآن کی سمجھیندا پیا؟ ابراہیم دے بھی وچ میں ویکھنا، مصطفیٰ دے بھی وچ میں ویکھنا۔ اللہ ہوا کہ جس ویلے میں بن آنا دوواں دے وچ ایک چیز کامن ہے، حضور دے وچ حضرت ابراہیم دے وچ۔ وہ کامن چیز کی ہے کہ جی ابراہیم ہاتھ نہ چیندے کعبہ بنا کے حضور دنیا تے آمنا ہی کوئی نہ ہے۔ صحیح حدیث ہے حضور کہ میں اپنے والد ابراہیم دی دعا دے نتیجے دنیا چ آیا تے دعا کی کردا پیا ابراہیم، ربنا وابعث فیہم رسولا منہم، اے نبی تو مبعوث، اے اللہ تو مبعوث کر، تو کھڑا کر انہاں دے وچ ایک نبی جڑا انہاں دے وچوں ہی ہوئے، انہاں دے خاندان دے وچوں کھڑا کر، یتلو علیہم آیاتک، تیری آیتاں انہاں نوں پڑھ کے سناوے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، تین انہوں کتاب دے میں جن دی تعلیم لوگاں نوں دے وے، والحکمہ تے حکمت سکھاوے، وَيُزَكِّيهِمْ تے انہاں نوں پاک کرے، اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، بے شک تو ہے جڑا ہر شے تے قدرت رکھدا ہے، جڑا نہایت حکمت والا ہے۔ پروردگار انہاں دے وچ نبی بھیج، کعبہ میں بنا دیتا ہے، کعبے دے وچ بت رکھنے میری ہی اولاد نے، مینوں ایک چاہیدا ہے جڑا کعبے نوں صاف کر دے، جڑے لوگاں نوں صاف کر دے۔ تے اللہ فرمائے وَمَن يَرْغَبْ عَن مِلَّةِ ابراہیم، او
کون ہو سی جڑا اس ابراہیم دے رستے نو چھڑ دے سی الا من صفحا نفسہ ماں سوائے او دے جڑا ایڈا کملا ہے اپنے آپ نو بھی نہیں جاندا اپنے آپ نو بھی بھولیا ہوئے ہے یا اسلام جڑا سی لئی ودے ہیں ان دے پلے ابراہیم تو سوا کچھ جی کوئی نہیں تو جتنے ارکان اسلام ہیں سارے ابراہیم تے نماز پڑھ دیو روزے رکھیں دیو حج کریں دیو زکات دین دیو کلمہ شہادت یہ 5 ارکان ہیں نا اے 5 دے مڑ تے ابراہیم کلمہ شہادت کیوں پڑھ دیو ابراہیم نے دعا کی حضوروں دے نتیجے دنیا چ آئے تسی گواہی دیتی نماز کیوں پڑھ دیو کیونکہ ابراہیم نے دعا کی رب اجعلنی مقیم الصلاۃ زکات کیوں دین دیو ایسا کہ یزکیہم او انہاں نو پاک کرے حج کیوں کریں دیو حج تے ہے ہی سارا ابراہیم دے خاندان دے جو کریندے رہن اوہ کرنا حج اسلام دے پلے ابراہیم دی سنت تو سوا کچھ ہی کوئی نہیں اس پر اللہ تعالیٰ فرماتے ہیں وجاہدو فی اللہ کوشش کرو اللہ دے وچ فی دے لفظ نو نا توجہ رکھو جاہدو فی اللہ کوشش کرو اللہ دے رستے دے وچ حقا جہاد ہی جویں کوشش کرن دا حق ہے ہوا اجتباکم اس نے چن لیا ما جعل علیکم فی الدین من حرج تے اس دین وچ کوئی تنگی نہیں رکھی تواڈے واسطے ملت ابیکم ابراہیم اے دین تواڈے پیو ابراہیم دے نقش قدم تے ٹرن دا نام ہے ہوا سمعکم المسلمین تے ابراہیم ہے جس نے تواڈا نام مسلمان رکھیا قرآن دے لینس کو سمجھ آمدی پئی ہے ابراہیم کی ہے تے ہونے آندا پہ اللہ تعالیٰ بھیج دے رسول ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ تے آخر تے انہاں نو پاک کرے 4 چیزاں منگیاں آیتاں دے جنہاں دی تلاوت کرے کتاب دے جڑی سکھاوے انہاں دے شعور نو حکمت عطا فرما تے چوتھی چیز تزکیہ انہاں نو پاک کرن والا بھیج اللہ دعا جواب دیندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین اور وہ 4 چیزاں اللہ نے ترتیب بدل دیتی ابراہیم نے کہا آیتاں تلاوت کرے کتاب دا علم دے دے حکمت دے دے تے پاک کرے اللہ نے بھیجندا پہ ابراہیم 4 چیزاں دے سا پر ترتیب الٹ دے سا لقد من اللہ علی المؤمنین وہ کیڑا احسان کیتا ہے اللہ نے مومناں تے اذ بعث فیہم رسولا من انفسہم انہاں دے اپنے ہی خاندان دے وچوں ایک بندہ کھڑا کیتا یتلو علیہم آیاتہ ویزکیہم وہ ساڈی آیتاں بھی کھیندا ہے لوگاں نو التلاوت علی تلاوت قرآن علی نہیں ہے دوئی نے ہر چیز نو اللہ دی نشانی سمجھنا اے تے نال ہی یزکیہم پاک کردہ پھر ہے ویعلمہم الکتاب والحکمہ اے کیوں بدلے ہے اللہ نے ترتیب تزکیہ پہلے کیوں آ گیا آخر تو اتنے کیوں لے آیا ہے مکتبوں میں کہیں رانائی افکار بھی ہے خانقاہوں میں کہیں لذت اسرار بھی ہے منزل راہ رواں دور بھی ہے دشوار بھی ہے کوئی اس قافلے میں قافلہ سالار بھی ہے بڑھ کے خیبر سے ہے یہ معرکہ دین و وطن اس زمانے میں کوئی حیدر کرار بھی ہے علم کی حد سے پرے بندہ مومن کے لیے لذت شوق بھی ہے نعمت دیدار بھی ہے لقد کان لکم فی رسول اللہ کہ میں بڑی رسول دے دے اللہ کیوں ہویا ہے کربلا قرآن جواب دے ایا ابراہیم جی دعا دے نتیجے حضور آئے ایا ابراہیم جس نے ساڈا نام مسلمان رکھے ہے ایا ابراہیم جن کی وجہ تو سانو ہے رمضان دے روزے اس آخیا کتاب دے کتاب شہر رمضان الذی انزل فیہ القرآن سورہ بقرہ چ اللہ کے روزے تو رکھنے کیونکہ میں قرآن دیتا ہے قرآن کیوں دیتا ہے کیونکہ ابراہیم نے منگیا آئی ویندے پہ ہو رابطہ اللہ تعالیٰ کیوں کربلا کیوں فلما بلغا معہ السعی جس ویلے وہ اسماعیل ان دے بڑھاپے دی اولاد مدراش نے مطابق انہاں دی عمر 92 سال ہے جس ویلے اسماعیل پیدا ہوئے مدراش وہ کتاب ہے جی میں ساڑی فقہ ہے نا ان میں یہودیاں دی فقہ
جس کتاب تو نکل دی انہوں مدراش آندے 92 سال ساڈی روایتاں دے مطابق 100 سال دے بڈھے نو اللہ تعالیٰ اسماعیل دیتا ہے جو جس ویلے جوان ہوندا پیا نا بھجن دے قابل ہوندا پیا ما حصہ یا تیز بھج سکدا ہے اودے نال 14-15 سال دی عمر قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى خواب آ گیا بیٹے میں خواب وچ ویندا پیا اے میری جان تو یا بنی یا ابنی نے اے میری جان تو پیارے بیٹے میں خواب وچ ویکھیا میں تیرا گلا کٹدا پیا فانظر میں ویکھے ماذا ترى تو کی ویکھے تو کی آنے قال یا ابت افعل ما تؤمر ستجدونی انشاءاللہ من الصابرین اے میری جان تو پیارے والد جو حکم ہوندا پہ کر دے تو ویکھ سے میں صابراں دے وچوں ہاں اے نہیں فرمایا میں صبر کرے ساں 10 منٹ وچ میں نو کرنا ہے اس چیزیں نو تواڈے سامنے 10 منٹ پروو کرنا ہے اے نہیں آکھیا میں صبر کرے ساں اللہ میاں میں انہاں دے وچوں ہو جاساں اے میرے والد جڑے صبر کریندے ہیں ستجدونی انشاءاللہ من الصابرین میں صابراں دے وچوں ہو ساں فلما اسلم وتلہ للجبین ایک لفظ نال اللہ نے 2 لفظاں نال ان آیتاں دے وچ دسیا ابراہیم دے دل تے کی گزردی پئی ہے فی ابراہیم دے دل دے وچ بڑھنا ہے سکا اتو ویکھن نال ابراہیم نو ابراہیم سمجھ نہیں آونی فلما اسلم پیو پوتر جھک گئے ساڈے حکم تے اگوں تلا کی ہوندا ہے ایک ہوندا ہے دل دے نال کوئی کام کرنا ترا تلا ہوندا ہے دل نہ کریندا پیو پر دل سخت کر کے بندہ کام کر جاوے پر تلا للجبین اللہ دے دل تا نہ ہی ہوندا ابراہیم دا اوکھا کام آئی پتر قربان کرنا چھری دے ہیٹ دیونا اودی گردن پر تلا اس نے جویں بھی ہائی نہ دل سخت کر کے انہوں متھے تے پھاڑ ڈیگ لیا ونا دینہو این یا ابراہیم اللہ دے تڑپ کے سی پکاریا میرے والد صاحب آگے ترجمہ صحیح کتا کرو اللہ نے فرمایا او ابراہیم رک جا میرے والد آگے این ترجمہ کتا کر ونا دینہو این یا ابراہیم روکیا اللہ نے ویکھا میرا خلیل ہے ادھر دل ٹوٹتا پہ ہے کام کریندا پہ میرے حکم تے نہ نہیں کریندا پہ پر دل ٹوٹدا پہ ونا دینہو این یا ابراہیم آواز دیتی بس کر دے ابراہیم قد صدقت الرؤیا تو اپنا خواب پورا کر دیتا کذالک نجزی المحسنین اسی احسان کرن والےاں نو ایویں نواز دے رانے ہیں ان ھذا لہو البلاء المبین ابراہیم واسطے بڑا ہی بڑا امتحان ہے ہائے ہائے آگے چوں ٹپ کے آیا ہے اللہ دے وہ بڑا امتحان ہے نمرود سپر پاور دے نال متھا لایا ہے اللہ دے او ایڈا بڑا امتحان نہیں جتنا بڑا اے پیو واسطے ہے پتر ہائے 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 واہ اللہ ان ھذل لہو البلاء المبین اے تو بڑی ہی سخت قسم دی آزمائش ہے ساڈے خلیل واسطے وفدیناہ بذبح عظیم اسی دی جان چھوڑ دیتی فدیہ ہوندا گردن چھوڑ دیونا ادی جان چھوڑ دیتی ابراہیم دی اون دے بدلے دے وچ ایک عظیم ذبح اون دے کول قبول کروا لی چھوڑ دیتی گردن وترکناہ علیہ فی الاخرین تے اونوں چھڈ دیتا جڑے بعد وچ آون والے ہیں انہاں واسطے سلام علی ابراہیم اے میرے ابراہیم تیرے تے سلام ہوے اکھاں تے پٹی بننی ہی پر پتر لٹایا تا ہی چھری دے ہیٹ دتا تا ہی تے پھر اللہ جس ویلے ایک چیز تھان لوے نا وہ ہو کے راندی ہے ذبح عظیم دا فدیہ ہو گیا قوم نو مینڈا یاد رہا اور کوئی یاد نہیں رہی ذرا توجہ کرو ٹھیک اس نے 4200 سال بعد اللہ نے دوبارہ منگیا حضرت عبد المطلب علیہ السلام حضور دے دادا حضرت عبداللہ حضور دے والد آپ نو خواب آیا کہ جیڑا آب زمزم دا کھو ہے نا یہ حبل دبوتے دے نال پہ ہوندا ہے ان دے جو پانی کٹ اسماعیل نے ایڑیاں جو پانی کٹے ہے پھر عبد المطلب نو خواب آیا اتھے گئے جی میں قریشی ہوندے ہیں جی میں ساڑھے خاندان ہیں کوئی ایدو لتاں چھکے کوئی ایدو لتاں چھکے اتھے ایڈے ٹانگ ہے انہاں کہ اللہ تعالیٰ میرے 10 پوتریں ایک تیرے نا تو قربان انہاں کو میری جان چھڑا پانی کر دے پانی نکل آیا اب زمزم جاری ہو گیا ہن کیڑا پوتر قربان ہوگے اسے
जिथे आबे दमदम दा खूह है, इन्हू बाउली आंदे हैं, जिन्हों असीं अंग्रेजी स्टैप बेल आंदे हैं। थोड़ी जी होंदियां सीढ़ियां ते हेठां जगह बनी होंदी ते फिर हेठां खूह हुंदा है। इत्थे नजर नियाज रखी जाती है हबल बुत दी। हो गया टाइम मेरा भाजी, टाइम हो गया 5 मिनट, ठीक है। इत्थे रखी जाती है। इन्होंने 10 तीर ले उन्होंने पुत्रा के नाम लिखे, उत्थे जाके रख दिते ते जिहड़ा खलीफा आई उन्होंने आके एक तीर चा लिया, वो तीर चा के लिया ना अब्दुल्ला। हुण की करिए, हथ कंबदे पैण अब्दुल मुत्तलिब दे, प्यार ही सब कुछ साडा अब्दुल्ला दे नाल है। 25-26 साल उम्र है हजरत अब्दुल्ला दी। ये 570 दे विच पैदा होए ईस्वी दे विच, 545 दे विच ते 570 या 571 दे विच विसाल हो गया आपका। 25 तो 26 साल उम्र है। सबको ज्यादा प्यारा, सबको ज्यादा हसीन, सबको ज्यादा कीमती पुत्र, दिल नहीं करेंदा। कुरैश दी मीटिंग बुलाई, की करिए? उन्हां कहा यार अरफा रांधी है, अरफा आंदे जिन्हां दी जिन्नम दे जेड़े रूहां नूं बुलाइंदे। अरफा एक औरत आई बुढ़ी कि वह रांधी है हिजाज दे विच, उहदे कोल जा पुछ। हिजाज गए, पता लगे जी उत्ते इत्थे है ही कोई ना, खैबर पहुंची हुई है। उहदे पिछू 400 मील दा होर सफर करके खैबर गए। उत्थे जाके उन्होंने आख्या, उस आख्या तुसीं मैनूं उस हाजरी कराई जिंद दी या रूह दी। उस आख्या कि तुसीं ये दसो कि तुहाडे एक बंदे दी जान दा फिदिया की है? उन्होंने कहा उठ। उस आख्या वापस जाओ, एक तीर ते हां लिखो, एक ते ना, ते फालां कड्डो, ते अगर दा दे उत्ते भी इहदी वारी आवे वधा दिओ दा। वधींदे गए 100 उठ, 100 उठदे असाई हजरत अब्दुल्ला दा नाम निकल गया। इस्माइल दी छुरी ना फिरी, पुत्र को हिम्मत कोई ना आई, प्यो को हिम्मत कोई ना आई। प्यो जेड़ा आई उहदा दिल घुटिंदा पिया। अब्दुल्ला दे गले ते छुरी ना फिरी क्योंकि अब्दुल मुत्तलिब दा दिल घुटिंदा पिया। हाय हाय हाय, जरा समझो, फी रसूलिल्लाह समझो। एक देहाती आया हजूर को, आखन लगा यबना ज़बीहैन, ए दो ज़िबा होवन वाले दे पुत्रा। हजूर मुस्कुरा पे। साहबा आ गए, या रसूल अल्लाह क्यों हंसदे पे हो? फरमाया अना इब्न ज़बीहैन, 2 ज़िबा होवन वाले प्यों दा मैं पुत्रा, एक इस्माइल एक अब्दुल्ला। 2 बारी छुरी हट गई। हुण करबला का जिक्र किथे? मेरे को वक्त खत्म हो गया, हाली तो मैं मौजूद शुरू किया है, खत्म करना है। करबला का जिक्र कुरान विच किथे? इमाम जाफर सादिक, मैं कल तकरीर दरबार शरीफ ते करिया कि अल्लाह ताला की आंदा है कुरान तू इल्म कौन लई सी ते फिर कौन है जिन्हों हक के कुरान नूं बयान करन दा? अल्लाह ताला ने पूरे असूल ला दिते हैं। अभी पढ़िए ना पढ़िए साडी मर्जी। इमाम जाफर सादिक कोल एक बंदा है, ओदा कहे जी मैं मन्ना हां कि वाकई ये वो कुर्बानी आई इब्राहिम वाली जेड़ी हुसैन नूं देवनी पई, लेकिन इसका जिक्र किथे है कुरान है? आपने फरमाया बड़ा वाज़ेह जिक्र है, वाज़ेह जिक्र है। किथे? आपने फरमाया सूरह मरियम पढ़िए, पढ़िए की है सूरह मरियम शुरू किवें होंदी है? उस आगे जी काफ हा या आइन सौद, उन्होंने क्या करबला है? उन्होंने काफ है मकाम शहादत करबला, है हलाका, इनू मारिया जासी, अपनी मौत ना मरसी। काफ है मकाम शहादत करबला, कैफियत शहादत की है हलाका, मरिया जासी। या केंदे हुक्म ते कत्ल किया जासी। यजीद ऐन अतश, किस हाल दे विच मर्जी प्यासा हो सी, ते स्वाद सबर। ते इस्माइल आंदा पे मैं सतजदुनी इंशाअल्लाह मिनस साबिरीन, ऐ परवरदिगार मैं सबर करे सा पर सबर दा इमाम हाली आमना है। तरकना अलैहिल आखिरीन। लो जी कम वक्त हो गया पूरा। साडी आदत है असी जेड़ा चढ़ जावे स्पीकर नूं छड़दा ही नहीं। सिर्फ मैं एक गल कर दे सा आखिर के 2 मिनट की गल तुहाडे ज़मीर नूं गल कर दे सा। असी जदों मुहर्रम आउंदा है ना, बहस शुरू हो जाती मीडिया से, ए नजायज है, ए बिदत है, ए सो गलत है, ए फलां है, ए फलां है। रबीउल अव्वल उसी ना सारे शुरू हो जाते हैं, बिदत है, हजूर का मिलाद मनावना ईसाइयां दी। अच्छा ए जिहड़ी असी कुर्बानी करेंगे हैं वड्डी, क्यों करेंदे हो ईद की कुर्बानी? इस्माइल की जगह तो दुंबा आ गया। तुहानू इस्माइल का दुंबा याद है, नबी का कुंबा याद नहीं।
اج سارے مستحبات، سارے واجبات، سارے نوافل عوام نو رٹے ہوئے، کھسی ہوے کھسی نہ ہوے، دوندا ہوے سنگھ کی ہو جائے ہوون، شکل کی ہو جائی ہوے بکرے دی، نویں کپڑے بناونے، عید دی نماز تے جاونا ہے، لوگاں نو گلے ملنا ہے۔ کیوں؟ اسماعیل بچ گیا۔ اس تو پہلے بڑے فطری عمل ہیں وہی ترک کر دیتے ہیں، ناخن چھڑ دیو، وال چھڑ دیو، ہاں یہ میں کریں دیو نا، بقرعید تو پہلے کی کریں دیو، دا دیں واہ نہیں چھڑ دیو، واہ نہیں چھڑ دیو، غیر فطری ہو جاؤ۔ کیوں؟ یار خوشی بڑی بڑی ہے، اس بار ناخن بھی نہیں کٹنے، وال بھی نہیں کٹنے، نویں کپڑے پسائیں، عید دے دن کٹھے ہو کے خوشی منیسائیں اسماعیل دے دمبے دی، تے جیڑا نبی دا کنبا کسیندا پیا ہے، یہ اس دمبے کا اتنا اہتمام ہے تو کنبے کا کتنا اہتمام ہونا چاہیے؟ اے امت لقد کان لکم فی رسول اللہ، اور محمد دے بالکل جا کے پوچھ کی گزری ہوندے تے حسین دے قتل ہونے تے، اے سارے فتوے اپنے کو رکھتے ہیں۔ آخری گل تے ختم، حضور کو بڑا معاف کرنے والا کائنات ہی نہیں آیا۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، رافع ہے، رحمہ ہے، کہ پھر حریص ہے، لالچی ہے، تھوڑا نقصان نہیں چاہتا۔ فتح مکہ ہے، حدیث مستدرک للحاکم دی، راوی ہے واشی۔ کون واشی؟ جس کو ابو سفیان تے ہند نے آکے، ہندا کوئی لفظ نہیں ہے، میں بولی رکھ دیں ہندا ہندا، یار خدا کا نام لو، ہند لفظ۔ ہند نے آکے آئی تو ابو سفیان نے کہ تو ساڈا سینہ ٹھار، اسی تینوں ٹھار دے سائیں۔ وہ لگے سینہ کی میں ٹھردا ہے؟ انہاں کہ حمزہ دا کلیجہ کٹ کے دے، چباون ہار بنا کے دے۔ اے تاریخ ہے، روایت نما دا پیاں جفا پاونا کنڈیاں دے ہار نو گل لاونا ہے۔ تے جس ویلے فتح مکہ ہو گئی تے سارے ہون نبی دے زیر آ گئے، کہ آندا ہے فخرجت معہم، میں کچھ لوگاں دے نال مل کے حضور دی نکلے اپنے گھر تو حضور کو جاون واسطے، حتی قدم تو علی رسول اللہ، حتیٰ کہ میں جتھے حضور بیٹھے ہیں اتھے آ گیا۔ فلما رعنی قالا انت وحشی، کدن ہوندا پیا واقعہ 3 ہجری دے وچ شہادت ہوئی ہے حمزہ دی، 8 ہجری دے وچ فتح مکہ ہے، 5 سال تساں دے نا سوگ 3 دن دا ہیں، ایتھے 5 سال ہیں۔ انت وحشی، اور تو ہے وحشی؟ حضور نے فرمایا قال نعم، قلت نعم، آگے لگا ہاں جی یا میں ہی ہاں وحشی۔ قال انت قتلت حمزہ، تو ہے جس نو حمزہ نو مارے، تو ہے ہو؟ قلت نعم، میں کہ جی ہاں میں ہاں۔ قال فهل تستطيع ان تغيب وجهك عني، کیا تو یہ کر سکتا ہے کہ جب تک میں جیندہ ہاں میں تینوں نظر نہ آویں، تو مینوں نظر نہ آویں؟ اے حریص علیکم، حریص ہے تواڈے بارے۔ یہ وحشی کون ہے؟ صحابی ہے، کلمہ پڑھے ہے، فرمایا تیرا اسلام قبول ہے پر وحشی تیرا چہرہ قبول کوئی نہیں۔ اپنے کو رکھو شریعت دے فتوے جڑی شریعت بنائی ہوئی نہیں اپنی۔ یہ چاچے دا غم 5 سال نہیں بھولیا مصطفیٰ، تے اسماعیل دے بدلے جڑا کنبا کو ویندا پیا او دا غم بھول سی۔ مسلمانوں ضمیر دی عدالت چاہے کرو۔ میں تھوڑے سامنے قرآن دی لائنہ لائی ہیں تے میں اپنے ٹائم تو 5 منٹ اتے چلا گیا، فراز ہونا دی واری ہے، انشاءاللہ پھر ملاقات ہوسی۔ نہ مناسب ہے خون کھولانا، پھر کسی اور وقت مولانا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔